محبوب خدا صلی اللہ تعالی علیہ وسلم سرکار نے جدوں اتلا ممبر مبارک دی اتلی سیڑھی استعمال فرماؤنی، سرکار دے جان تو بعد دنیا تو تشریف لے جاون تو بعد حضرت صدیق اکبر دا دور خلافت آ گیا. حضرت صدیق اکبر اس پوڑی تے بیٹھ دے سن جس پوڑی تے محبوب خدا دے پیر لگ دے سن. کسے آخیا ہے ابو بکر اس پوڑی تے کیوں نہیں بیٹھ دے جتھے محبوب خدا بیٹھ دے سن؟ حضرت ابو بکر نے فرمایا بیلیو ابو بکر واسطے نبی پاک سرکار دے قدماں والی تھان ہی کافی ہے. میری ایڈی جرت نہیں میں محبوب خدا سرکار دے مسند شریف دے بیٹھا جتھے حضور بیٹھ دے سن. گل ذرا سمجھنا ادب دی گل تے نال تینوں بشر دے مسئلے دی بھی سمجھ لگ جاوے گی. جدوں فاروق اعظم سرکار دا دور خلافت آ جائے، حضرت عمر بن خطاب دی بادشاہی دا دور آیا، سنت ایویں سی ممبر حضور تے بیٹھ کے تقریر فرماونی ہے. اس لیے بادشاہ بھی ممبر تے بیٹھتے سن، تقریراں کرتے سن. ہن کنجراں دے سٹیج تے باندھے نے، اس لیے نبی پاک تے ممبر تے بیٹھتے سن. بادشاہ جو چنگے سن تے پاک بادشاہ سن، میرے نبی دے تابے دار سن. جدو فاروق اعظم دا دور خلافت آ جائے، حضرت فاروق اعظم اس پوڑی تے بیٹھے نے جتھے ابو بکر صدیق دے پیر لگتے ہوتے سن. کسے پوچھا ہے عمر تساں اس تھان تے کیوں نہیں بیٹھ دے جتھے محبوب حضرت ابو بکر بیٹھ دے سن؟ عمر عرض کردے نے مینوں او تھان تے جا بہن دی جناب جرت نہیں ہو سکتی، مینوں ابو بکر دے پیراں والی تھان کافی ہے، میں او دی مسند تے نہیں بیٹھ سکدا، مینوں صدیق اکبر والے پیراں دی تھان کافی ہے. جدو دور خلافت آیا عثمان غنی سرکار دا، عثمان غنی سرکار دا دور خلافت آیا، قربان جاواں سیڑیاں تین سن، پوڑیاں تینے مک گئیاں. سنت بھی نبی پاک دی پوری کرنی سی. مولا روم مثنوی رومی شریف وچ لکھدے نے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ سرکار اسے تھان تے بیٹھے جس تھان تے نبی پاک سرکار بیٹھدے ہوندے سن. کسے پوچھیا عثمان تو ابو بکر والی تھان تے کیوں نہیں بیٹھا ہے، تو عمر والی تھان تے کیوں نہیں بیٹھا ہے؟ حضرت عثمان فرماؤندے نے بیلیو جے میں عمر والی تھان تے بیٹھدا تے میں بھی صحابی سا، وہ بھی صحابی ہے، کسے دا خیال گزر سکدا سی اے عثمان عمر ورگا ہے، میں اگر ابو بکر والی تھان تے بیٹھدا پھر میں بھی صحابی سا تے وہ بھی صحابی سی، کسے نو خیال ویکھن والے نو پے سکدا سی کدھر عثمان ابو بکر دے برابر داوے. ہجی تے مینوں اینی گل گزارا نہیں، اینی گل گوارا نہیں ہوئی میں ابو بکر دے عمر دے برابر دا لوکاں دے خیال وچ بن جاواں. میں حضور والی تھان تے اس واسطے بیٹھا واں مینوں پکے کسے مومن دے دل وچ خیال آ سکدا ہی نہیں عثمان نبی ورگا ہوے گا. یہ لکھن والا مثنوی رومی لکھن والے حضرت مولا روم نے جنہوں علامہ اقبال نے اپنا روحانی پیر سمجھا ہے. علامہ اقبال فرماؤندا علاج آتش رومی کے سوز میں ہے تیرا، علاج آتش رومی کے سوز میں ہے تیرا، علاج آتش رومی کے سوز میں ہے تیرا، تیری خرد پہ ہے غالب فرنگیوں کا فسوں، تیری خرد پہ ہے غالب فرنگیوں کا فسوں. اقبال فرماؤندا ہے بیلیا مسلمانہ تیرے تے انگریزاں دا منتر چلیا پیا ہے، تیرے عقل دے اوتے انگریزاں دا جادو چلیا پیا ہے، تو تائیں انہاں نوں ترقی یافتہ سمجھنا ہے تے انہاں دی ریس کرنا وے. او چلیا جے تیرا
جادو ٹوٹ سکتا ہے مولا روم دے درد تے سوز نال ہی ٹوٹ سکتا ہے. وہی مثنوی رومی دے اندر مولا روم فرماؤں نے فرمایا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ حضرت عثمان غنی سرکار نے فرمایا بیلیو میرے میں جناب اس واسطے حضور والی تھان تے بیٹھا ہاں جے عمر والی تھان تے بیٹھدا میں بھی صحابی تے او بھی صحابی اگلے ویکھن والےاں دا خیال پے سکدا سی. عثمان عمر دے برابر داوے عمر ورگا وے ہاں جی عمر دے نال داوے جے میں ابو بکر والی تھان تے بیٹھدا پھر ابو بکر دے بارے برابری دا خیال پینا سی. صدقے جاواں نبی دے صحابی تو جڑا حضور دے دو یاراں دی برابری بھی گوارا نہیں پیا کر حضور دے دو یاراں دی برابری گوارا نہیں پیا کردا کہ میرے بارے لوکی خیال کرن میں انہاں دے نال داواں. حالانکہ عثمان دی شان ہوے میرے سرکار نے ایک بیٹی مبارک ویاہ چھڈی ہاں جی وہ انتقال فرما گئیاں پھر سرکار نے دوجی بیٹی ویاہ دتی عثمان نو پھر انتقال ہو گیا. حضور فرمایا اللہ مینوں جے 100 بیٹی عطا فرماوندا میں ساری وارو واری اسے عثمان دے جناب گھر وچ دے چڑھدیاں. شاناں والا عثمان وہی عثمان غنی رضی اللہ تعالی عنہ سرکار قربان جاواں گوارا نہیں پہ کردے میں عمر دے نال دا لوکاں دے خیال وچ بن جاواں میں ابو بکر دے نال دا لوکاں دے خیال وچ بن جاواں اور میں حضور والی تھان تے اس واسطے بیٹھا واں. مینوں پتہ ہے مومن دے دل وچ خیال آ سکدا نہیں او سید الانبیاء میں انہاں دا امتی ہاں انہاں دے نال دے تے رسول نہیں ہو سکدے امتی عثمان کیویں ہوے گا. معلوم ہویا جڑے بےماناں دے دل چ خیال آندا ہے اساں حضور ورگیا ایمانوں ویلے نے کیونکہ حضرت عثمان تے دسدے نے پے جڑے اس زمانے دے مومن سن انہاں دے دل چ خیال آ سکدا ہی نہیں سی. کیویں آوے خدا دیا بندیا قربان جاواں باز کتھے تے کاواں تے الا کتھے. حضرت سخی سلطان باہو رضی اللہ تعالی عنہ سرکار فرماؤندے نے فرمایا نال کو سنگی او یارا سنگی نہ کریے نال کو سنگی او بلیا سنگ نہ کریے اتے کل نو لاج نہ لائیے. کاواں دے بچے او کدی ہنس نہ تھی ونی او کاواں دے بچے کدی ہنس نہ تھی مڑی بھاویں موتیاں چوگ چگائیے. تمہیں کدی او تربوز نہ تھی مڑی بھاویں توڑ مکے لے جائیے. سہ منا گڑ پائیے نعرہ تحقیق اپنا نعرہ بھولے بیٹھے ہو تن پتہ نہیں اللہ سانو انہاں وچوں نہ کرے جڑے ایک نو تراؤ تو جدا کیتی کھڑے مرا گے حرام موت جے ایک نو وکھرا چا کیتا اللہ سانو موت صحیح ماں عقیدے تے دے کہ اساں چوں نو رلا کے رکھیے جنہاں نو رب رلایا ہے مصطفی رلایا ہے اساں جدا کر کے مرنا ہاں ہمیشہ ایک نعرہ مارے کرو نعرہ تحقیق ڈٹ کے مارو نعرہ تحقیق قربان جاوا جو فرما مار پیا کرنا. حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ سرکار نے دس دیتا ہے
کسے مومن دے دل چ خیال نہیں آ سکتا میں نبی ورگا جے خیال آ جاوے پھر ایمانو کھارے دے ایمانو کھارے دے کچوی منکا یارا لال بھی منکا ات اکو رنگی دوہاندا او کچوی منکا یارا لال بھی منکا ات اکو رنگی دوہاندا سراف گولو دے او مل کرائیے اتے فاصلہ سے کوہاندا توجہ فرما مرد پیا کرنا حضور سیدنا پیر میرے علی شاہ گولڑوی دا نام سنیا ہے آپ سرکار ملتانو آپ دے کول ایک خط آیا او دے جواب سرکار نے لکھیا فرمایا نبی پاک نو خالی بشر آکھنا عوام واسطے جائز نہیں اے جدوں بھی آکھن کوئی عزت دا کلمہ نہ رلاون تعظیم والا ہاں جی یا خیر البشر آکھن یا افضل البشر آکھن تاکہ انہاں دے دل دماغ وچ اے خیال نہ آ جاوے کدرے کہ اسی بھی بشر تے او بھی بشر ہاں جی آپ فرماوندے نے عوام واسطے حرام ہے خالی بشر آکھنا انہاں واسطے ضروری ہے نبی پاک نو جدوں بھی یاد کرن آکھن افضل البشر نے یا خیر البشر نے فتوا کسے عام بندے دا نہیں میرے علی شاہ گولوی دا فتوا ہے قربان جاواں جس سونے نو وادی ہمراہ دے اندر سونے محبوب دی زیارت ہوئی سی اتے ہی پھر آپ سرکار نے شعر لکھے سن ہاں جی جڑی نعت مشہور سرکار دی پڑھی جاندی ہے توجہ فرما مرد پیا کرنا نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دے بشر آکھن دے بارے اے جناب جی وضاحت تیرے سامنے کر دتی عقیدہ اہل سنت بیان کر دیتا ہے ہن تیرے سامنے نبی پاک دے نور ہون دا بیان کرنا سونے نبی نور کے سمانے دے اندر نے توجہ فرما جناب نور کے سمانے دے اندر نے کئی بے وقوف آخدے نے نور دا پیو نہیں ہوندا میں کیا جڑا ان دیاں گلاں کردا ہے پیا اس بے وقوف دا اپنا ہی پیو کوئی نہیں ہاں جی نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم دے بارے قیاس دے عقلاں دے نال ٹھگوسلے نہیں جے چل دے خدا دی قسم کر کے نہ اللہ دے پاک محبوب نو انج منو جویں اللہ دا قرآن یا مصطفیٰ دا بیان پیا فرماوندا ہے نہیں تے بیڑا گرک ہو جاوے گا عقل تے قیاس نال منافق اپنا عقیدہ بناؤندے جے وہی خدا دے نال ایمان والا اپنا عقیدہ بناوندا ہے میرے سونے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم اور نور کے سمانے توجہ فرما حضور سرکار دے نور ہون دے دو معنی جے ایک معنی نور دا سرکار دا اے کہ آپ دا جسم مبارک نور سی آپ دی روح مبارک نور سی تائیں حضور سرکار دے چھاں مبارک پرچھاواں زمین تے نہیں سی پیندا اتفاقی مسئلہ ہے ہر نبی دا پرچھاواں سی وہابیاں بھی منیا اے سید الانبیاء دا پرچھاواں زمین تے نہیں سی پیندا کیوں اس واسطے جسم مبارک لطیف سی لطافت نہیں سی سورج دیاں کرنا جسم مبارک وچوں پار لنگ جاندیاں سن یا تے جسم دی نال اڑ جاندیاں پھر پرلے پاسے چھاں پیندی نور مبارک دے وچوں سرکار دے جناب لطیف بدن مبارک دے وچوں سورج دیاں کرنا گزر جاندیاں سن اس واسطے سونے محبوب سرکار دا سایہ مبارک زمین تے نہیں سی پیندا جو ایسا ہی کوئی نہ ذرا ڈٹ کے بولو نا سبحان اللہ میں تھوڑا وقت لینا ہے توجہ رکھنا جناب جی مار پیا کرنا میرے محبوب خدا صلی اللہ تعالی علیہ وسلم آپ سرکار اس مانے دے اندر نور آپ دا جسم مبارک نور آپ دی روح مبارک نور ایسا نور اللہ نے بنایا ساری خدائی دی جان بنا کے بھیجا ہے ساری خدائی دی جان بن کے آئے نے مثال امام آلوسی بغدادی رحمت اللہ علیہ تفسیر روح المانی شریف دے اندر مثال لکھی ہے آپ فرماؤندے نے جس
جس طرح گٹک دے وچ پورا درخت پیا ہوندا ہے مگر اپنی حقیقتاں دے نال پیا ہوندا ہے. اگر وہ جناب چھوٹے بھی وچ ہوندے نے مگر چھوٹے اپنی حقیقت دے نال وچ نے. ہاں جی اودیاں چھڑیاں بھی وچ نے سارا کچھ وچ پیا. ایڈا لما درخت گٹک دے اندر پیا ہے. جدوں گٹک نو زمین وچ دب دینا ہے پھر تفصیل ہونی شروع ہو جاندی ہے. پھر اجمال تو تفصیل وچ آ جاندا ہے. پھر ہولی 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 ترتیب دے نال پورا درخت نکل آوندا ہے. اللہ وحدہ لا شریک مولا نے سونے پاک نبی دے نور دے جوہر دے اندر ساری خدائی رکھ چھڈی ہے. پھر ترتیب دے نال خدائی بندی آندی ہے. ساتھیو سبسکرائب شیئر اور لائک ضرور کیجیے گا. جزاک اللہ خیر.